پر انہاں بے ایماناں نوں اے نہیں سی پتا کہ اے نبیاں دے سلطان امام الانبیاء علیہ الصلوۃ والسلام دے نام نال محبت کر بیٹھا ہے۔ اے حضور دے نام نال بولو تے صحیح، سرکار دے نام نال محبت کر بیٹھا امام الانبیاء علیہ الصلوۃ والسلام دے نام پاک دے نال۔ آخر کر جڑے ویلے بند کر دیتا گیا کمرے دے اندر پانی، پیالہ پانی دا، روٹی رکھی جاندی اگے، کیا جاندا ہے جد تک تو نام محمد نو پکارنا نہ چھڑے گا تینو ایسے کمرے دی اندر بند رکھیا جاوے گا، اس مقام تے تینو بند رکھیا جاوے گا۔ حبحاب مسکرا رہے آوے، حبحاب مسکراندا پہ آوے تے نبی کریم علیہ السلام دا نام پہ جپ داوے۔ آخر کر مار تک گل آ گئی، باپ آکھن لگا تیری جان جسم چو دور کر دیاں گا، جان کٹ لواں گا، اگر تو اس پاسے چلدا رہے ہو تیری جان لے لواں گا۔ اب آپ کہندا ہے جو دل کردا ہی کری، پر یاد رکھ لے میرے کولوں امام الانبیاء دی محبت تو نہیں چھڑا سکدا، اے نام محمد جڑا ہے میرے کولوں نہیں چھڑا سکدا۔ آکھیا کی وجہ ہے؟ چھڈ دے۔ آکھیا کیوں چھڈاں؟ جے چھڈ دے واں دنیا ہو جاوے گزارا، جے چھڈ دے واں دنیا۔ بھئی ایک آواز نہ سارے مل کے، جے چھڈ دے واں دنیا ہو جاوے گزارا، جے چھڈ دے واں دنیا ہو جاوے گزارا۔ اے نبی جی نو چھڑیاں گزارا نہیں ہونا، نبی جی نو چھڑیاں، ہاں نبی جی نو چھڑیاں گزارا نہیں ہونا، نبی جی نو چھڑیاں۔ میں عرض کرنا چاہنا ایمان کیڑی شے دا نام ہے؟ ایمان دا نام جے نبی جی نو چھڑیاں۔ دنیا کائنات نو چھڑ دیو گزارا ہو جاوے گا، ہر مال و زر نو چھڑ دیو، جائیداد چھڑ دیے چھڑ دیو، اولاد چھڑ دیے چھڑ دیو، رشتے چھڑ دینے چھڑ دیو، دنیا چھڑ دیے چھڑ دیو، پر یار دا دامن نہ چھڑیا جے نبی جی نو چھڑیاں گزارا۔ پڑھو پڑھو، نبی جی نو چھڑیاں گزارا۔ نہ ایتھے گزارا ہونا میں، نہ اوتھے گزارا ہونا میں، ایتھے بھی امام الانبیاء دے اسی محتاج ہاں، اوتھے بھی نبیاں دے تاجدار نے کم ہونا۔ حبحاب چھوڑ دے۔ جلبیب کہندا ہے میں باپ ہون دے ناتے تیرے دین دی سختی نہیں کردا پیا، چھڑ دے نام محمد صلی اللہ علیہ وسلم پکارنا۔ حبحاب کہندا ہے ابا اس تو بھی سخت صدامہ ہے ہی تے دے لا، پر جے آکھیں اجے حضور نو ویکھیا، بولو اجے حضور نو ویکھیا، اجے تے ویکھیا نہیں، جدو ویکھے گا ادو کی کمال ہونا ہے، اجے ویکھیا نہیں۔ حبحاب تیری عظمت نو لکھاں سلام، اجے محبوب دا نام پڑھیا ہے، اجے حبیب خدا دا نام پڑھیا ہے، اے حال ہے۔ حبحاب کہنے لگا ابا اس تو بھی سخت سلامہ ہے ہی تے دے لا۔ میٹنگ بلائی ہونے کی کریے، انہیں کہا تو ہی اصل چ والد، ادھر والدہ ہے تو والد ہے، گھر دے بند کوٹھے وچ بند کر دیو، کمرے چ بند کر دیو، تہاڈی شفقت پدری جڑی ہے نا وہ جوش مار دی ہے، انج کرو انہیں انج نہیں جے بننا، انہوں ہن باہر نا صحرا دے اندر اونٹاں دے پیچھے لاؤ، ڈنگر چارے تے بندے رکھو اے دے نال، جدوں اے بوے نو بہن نہ دیو، جدوں اے سمے نو سون نہ دیو، اے دے ہتھاں چ ہتھ کڑیاں پیراں چ بیڑیاں پا دیو، اونٹاں دے پیچھے لا دیو۔
ایک دن مشکل کٹے گا تے آکھے گا میں چھڈیا. قدرت کہہ رہی سی عقل دیو انیو توساں کی سمجھیا انہیں کو دنیا دار نو اپنایا ہے, انہیں تے خدا دے یار ختم نبوت دے تاجدار نو اپنایا ہے. انہیں دل امام الانبیاء علیہ السلام نو دیتا ہے. نبی جی نو چھڑیاں گزارا نہیں ہونا, نبی جی ابہاب نو اونٹاں دے پیچھے لا دیتا مسلمان بھائیو. جدو اونٹاں دے پیچھے لا دیتا ہتھاں چ ہتھ کڑیاں پیراں چ بیڑیاں, عشق دے رنگ ہی وکھرے نے. ادھر جڑے ویلے اونٹ چار دا پہ آوے اے مار دینے جڑے ملازم رکھے نے, روپیہ پیسہ دیتا جاندا ہے, یہودی نواز دینے دولت دے نال, ادھر ماریا جا رہا وے. آخر کر دن رات اسی طریقے دے نال ہن حالوں بے حال ہونا شروع ہو گیا. ایک دن گزریا تے رات انج دی آئی, رات دا ویلا وے, آسمانہ تو بدل برسنا شروع ہویا. اے ریت دے ٹیلے تے بیٹھا ابہاب, ریت دے ٹیلے تے بیٹھا ہویا وے. ٹیلے تے بیٹھا کی ویکھدا ہے, اے بوندا باندی ہونی شروع ہوئی, بارش برسنی شروع ہوئی. ادھر او سارے جناب ٹھنڈی ہوا دے چھونکے نال سو گئے جڑے اندے پیرے تے بٹھائے گئے سن. ہن ابہاب اپنیاں نظراں اٹھا کے آکھن لگا, اے نیلی چھت والیا تو آسمانہ تو بارش برسانا ہے, زمینہ وچوں سبزہ اگوانا میں, یا رب العالمین اے احکم الحاکمین تکلیفاں دے دے کے اے بھی تھک گئے نے. تکلیفاں میرے کولوں وی نہیں جریاں جا رہیاں ہن, بڑیاں تکلیفاں سہ لیاں نے. تیرے یار دا نام پڑیا وے بس پریت لگ گئی ہے, پریم ہو گیا وے, محبت ہو گئی ہے. جدو دا نام محمد صلی اللہ علیہ وسلم اے پڑیا وے ادو تو لے کے سزاواں پیا لینا وا. جڑا سبزہ اگان والا ہے زمینہ وچوں سبزے اگان والیا, آسمانہ تو بارش برسون والیا, میں چاہنا وا انہاں ظالماں دے ظلم تو مینوں نجات مل جاوے, مینوں نجات دا پیمانہ عطا کر دے. آخر کر مسلمانوں کی ہویا وے, اللہ اکبر اللہ, جدو دل دے نال مالک نال گل کی تھی ہتھاں جو ہتھ کڑیاں ٹوٹ گئیاں, پیراں چو بیڑیاں ٹوٹ گئیاں نے. ہتھاں چو ہتھ کڑیاں ٹوٹیاں, پیراں چو بیڑیاں ٹوٹیاں. ان ابہاب اللہ اکبر آسمانہ وال نگاہ اٹھا کے کہن لگا, یا اللہ میں نہیں جاندا اس محمد دا دیس کدھر ہے, بس راہ سدھے آپ ہی کر دے. ابہاب ٹریا رات دا پہرے, پینڈا 80 میل دی مسافر دے. کنا پینڈا ہے 80 میل دور. علامہ معین کاشفی رحمت اللہ علیہ نقل کر دینے 80 میل دور مدینہ تو جبا ہے. ابہاب ٹریا اینے دنہ دیاں ماراں کھاندا پہ ہے, اینے دنہ دیاں تکلیفاں پہ جردہ ہے. جفا جو عشق میں ہوتی ہے وہ جفا ہی نہیں, ستم نہ ہو تو محبت میں کچھ مزہ ہی نہیں. اینے دنہ دیاں تکلیفاں پہ جردہ ہے حضور دا عاشق. اجے ویکھیا نہیں, اجے ویکھیا نہیں حضور نو, صرف نام پاک دے نال محبت اینی ہوئی تے ایمان دے نور دی سیڑھی تے کس طرح قدم رکھن لگا ہے. ابہاب چلدا چلدا ہم رات دا پہرے, مسلمان بھائیو 80 میل دی مسافت, رات دے پہر دے اندر 80 میل دی مسافت طے کر لئی. انسانی تخیلات دی اندر سوال پیدا ہوندہ ہے, یہ 80 میل ایک رات دی اندر سفر کرنا نہایت دشوار ہے, کہ میں ہو سکتا ہے. میں دلیل تھے دیواں, امام الانبیاء علیہ السلام نے فرمایا پہلیاں امتاں دے اندر 100 بندے نو قتل کرن والا جدو توبہ دی غرض دے نال اپنا قدم اٹھاندا ہے اوتھے موت آ جاندی ہے. اللہ فرماندا ہے فرشتیو جھگڑو نہ, اے فرشتے جا کے انہاں دا جھگڑا مٹا, جنہاں دے قریب ہویا لے جایا جے. ہن اجے تے بستی دور ہے, اجے ارادے دے نال قدم ہی چکیا ہے. بستی اللہ والیاں دی دور ہے, ارادے دے نال قدم چکیا, موت آ گئی ہے. ادھروں جدوں زمین نو ناپنا شروع کیتا ہے اللہ نے حکم دیتا, اے زمین سکڑ جا.
اے زمین سکڑ جاؤ. اے پہلیاں امتاں دے ولیاں دی بات ہے. تے یارو جڑا پہلیاں امتاں دے نبیاں نو منن والا ہوے او دے واسطے اللہ زمین نو سکڑن دا حکم دیندا ہے. تے جڑا ختم نبوت دے تاجدار دا غلام بن جاوے او دے واسطے کی کمال ہے. رات ہے، رات اندھیرا، پیراں چ جُتی کوئی نہیں، ٹردا جا رہا وے، چلدا جا رہے عشق کردا صدا اپنی مرضی دے کم. عشق کردا صدا اپنی مرضی دے کم. نائرا ویخدا نا کرا ویخدا. وہ جتھے چاہدا جھکا لیندا عاشق دا سر. نہ کعبہ تے نہ کربلا ویخدا. حبحاب چلیا یہودی گھرانے نال تعلق ہے. چلدیاں مدینہ پاک آ گیا، مدینہ شریف آ گیا. جاندا نہیں یہ شہر کیڑا ہے تے ٹائم کیڑا سی. فجر دی اذان ہو گئی سی تے نماز دا ویلا قریب ہے. مدینہ شریف اللہ اس ویلے مدینہ شریف سارے نو لے جاوے. اللہ اکبر. جدو پہنچیا نا اذان ہو گئی ہے، نماز دا ویلا قریب ہے. بولو نماز دا ویلا. اذان ہو چکی سی، نماز دا وقت قریب سی. تے تھکیا ہے نا، گرد و غبار کپڑیاں تے بھی زلفاں وچ بھی، ماراں بھی کھائیاں، تکلیفاں بھی جریاں. اس قدر تھک ٹوٹ گیا جسم کہ حبحاب نے ہن مدینے شریف دے ایک بازار وچ پیر رکھیا نا، یار دے دیس وچ جدو پیر رکھیا تے بازار دے اندر جدو قدم رکھیا نا سکون جہا ملیا. جدو سکون ملیا تے ہوا ٹھنڈی جی لگی نا، حبحاب کہندا ہے ذرا ساہ نہ کڈ لئیے ایتھے. ایک تھڑا ویکھیا گھر دے سامنے، او دے اُتے حبحاب بیٹھ گیا، سکون لین لگ پیا، سکون دے سانس ہون لگ پے. اس ظالمہ کولوں، ظالمہ دے ظلم تو رہائی پا کے مدینے آ گیا، ظالمہ دے ظلم تو رہائی پا کے میں دور آ گیا ماں، منزل بھی مل جائے گی. آخر کر حبحاب بیٹھا ہے. ادھروں نا تواڈے تے میرے آقا امام الانبیاء علیہ السلام دے ایک صحابی حضرت عمار بن واصلہ انصاری رضی اللہ تعالیٰ عنہ دا او گھر سی جڑے تھڑے تے حبحاب بیٹھے سن. حضرت عمار بن واصلہ انصاری رضی اللہ عنہ آپ گھروں نکلے، دروازہ کھولیا نا، نماز واسطے جان لگے مسجد نبوی شریف دے اندر. دروازہ کھولیا تے اگے ویکھیا ایک مسافر بیٹھا ہے، مسافر بیٹھا ہے. تے جا کے مصطفیٰ جان رحمت دے صحابی حضرت عمار بن واصلہ انصاری نے اند کر کے موڈے تے ہاتھ رکھیا، ہاتھ رکھ کے فرمان لگے او جوانا مسافرہ کدھروں آیا ہے تے کدھر جان دا ارادہ ہی؟ ایس ویلے تو اس مقام تے بیٹھا ہے، دس میں تیری مدد کوئی کراں، کتھوں آیا ہے تے کتھے جانا ہی؟ حبحاب جڑا نا چپ کر کے بیٹھے. دوسری بار پھر سرکار دے غلام نے پوچھا بھئی پرونے ہاں کتھوں آیا ہے، کتھے جانا ہی، دس تے صحیح تیری کو مدد کراں. حبحاب پھر نہیں بولے. تیسری بار چونکہ نماز دا ویلا قریب آ گیا وے، جناب حضرت عمار بن واصلہ انصاری صحابی نے تیسری بار موڈے تے ہاتھ رکھ کے فرمایا او نوالیا مسافرہ تینو امام الانبیاء صلی اللہ علیہ وسلم محمد عربی علیہ السلام دے دیدار دا واسطہ ہی، دس کدھروں آیا تے کدھر جانا ہی؟ جا نام محمد صلی اللہ علیہ وسلم کنا دے اندر رس گولے آوے، جا اس آواز نے کنا دے اندر رس گولے آ. فوری یاد آ گیا، اے فوری توجہ
توجہ کی تھی آکھن لگے وہ پوچھن والے تو اے تے دس تو اس نام والے نو جاننا ہے انہاں نو جاننا میں جناب حضرت عمار بن واصلان ساری صحابی بولے فرمایا کیوں نہیں میں جاننا ماں انہاں نو میں ہی نہیں سارا جگ ہی جاندا ہے انہاں نو سارا بولو بولو انہاں نو سارا جگ ہی جاندا ہے کیوں ماہی مدینے والا اے جگ سارا جاندا ماہی مدینے ایک آواز دے نال اچھی آواز نال جن نے پڑھنا پڑھو دوجا چپ کر رو کوئی تکلیف نہیں دیاں گا ماہی مدینے والا اے جگ سارا جاندا اکھیاں دی ٹھنڈ نالے اے چین ساڈی صحابی پہ فرما دینے اکھیاں دی ٹھنڈ نالے اے چین ساڈی جان دا اکھیاں دی ٹھنڈ نالے آکھیا آن والے پرونے کتوں آئے میں بڑی دوروں آیا ماں جنہ دا نام لیا ہے جیتے جان دے ہو ملاقات کرا سکتے ہو تہاڈا احسان ہوئے گا ملاقات کرا سکتے ہو تہاڈا احسان ہوئے گا میرے تے حضور دے صحابی نے فرمایا میں تے چلے ہی مصطفیٰ دی بارگاہ چ میں تے چلے آئی بولو بولو میں تے چلے آئی پتہ نہیں کدے منہ چوں نکلی میرا نبی پسند فرما لوے میں تے چلے آئی حضور دی بارگاہ چ نماز دا ویلا ہے او مسجد نبوی شریف اتھے نبیاں دا سلطان محمد مصطفیٰ امام ہوئے گا ساڈے جے مقتدی ہون گے اسی آقا دے پیچھے نماز پڑھا گے ہاتھ بننے حباب نے اکھاں چ آنسو آ گئے آکھیا بڑیاں تکلیفاں جر کے آیا ہاں چلنا مینوں بھی سونے دی بارگاہ چ لے جا مینوں بھی یار دی بارگاہ چ لے جا ہن حبیب خدا امام الانبیاء علیہ الصلوۃ والسلام دی بارگاہ مسجد نبوی شریف دے اندر جدوں آئے نے ابہاب نو بٹھا دیتا ایک مقام تے جدوں نماز پڑھی نماز پڑھ کے جناب حضرت عمار بن واصلان ساری صحابی امام الانبیاء علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر مصلی رسول دے قریب آئے نے آ کے عرض کردے نے ودوحا دے چہرے والیا واللیل دیاں زلفاں والیا مازاغ دے کاجل والیا مدینے دیا تاجدارا سونیا میرے نال ایک ایسا مسافر آیا وے بڑی دوروں چل کے آئے بڑی دوروں چل کے آیا وے بڑی دوروں چل کے آیا وے سونیا مدینے دیا لاڑیا تیری زیارت واسطے آئے آندا بڑیاں تکلیفاں جڑیاں نے بڑیاں ساریاں مصیبتاں دے پہاڑ میرے اوتے آئے نے پر میں نام محمد چھڈیا نہیں میں حضور دے نال وفاواں کردا آیا واں حضور دی محبت مینوں ایتھوں تک لے کے آئیے سونیا ملنا چاہندا وے میرے نبی امام الانبیاء علیہ السلام آپ دے چہرہ مبارک تے مسکراہٹ آ گئی حضور نے فرمایا لیا میرے غلام اس غلام نو لے کے آ جدو حضور دے مصلی پاک دے سامنے آئے نے حباب جدو مصلی رسول دے سامنے آئے امام الانبیاء علیہ السلام نے حباب دے چہرے تے نظر پائی حباب نے امام الانبیاء نو ویکھیا حباب دل دے دیتا آکھن لگا اے سارے صحابہ والے چاہتی پاندا وے پھر امام الانبیاء نو تکدا ہے آندا ہے انت محمد الرسول اللہ کیا تسی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تسی ہو محمد عربی علیہ السلام فرمایا نام ہاں میں ہی ہاں اللہ اکبر اکھاں چ آنسو اکھاں بھج گئیاں چہرے تے موٹے موٹے آنسو آ گئے کتھے او جلبیب یہودی دا گھر یہودیاں دے گھرانے وچوں ٹریا تے ماراں کھاندا تکلیفاں جردا اونٹاں دے پیچھے لا دیتا نہ چھڈ دے اونٹاں دے پیچھے لا دیتا کمریاں چ بند کر دیتا پر حباب نے بھی آکھیا جو دل کردا جے کر لو میں نہیں چھڈ سکدا بھئی کیوں نہیں چھڑ سکتا کیا جے چھڑ دیں دنیا ہو جاوے گزارا جے چھڑ دیں
ہو جاوے گزارا جنوں سمجھ آئی آکھو جے چھڑ دیواں دنیا اے نبی جی نو چھڑیاں گزارا نہیں ہونا نبی جی نو چھڑیاں اولاد چھٹ دیئے تے چھٹ جاوے جائیداد چھٹ دیئے چھٹ جاوے زمینہ چھٹ دیاں نے چھٹ جاوے ملک چھٹ دائے چھٹ جاوے پر یار خدا دے یار ختم نبوت دے تاجدار دا دامن نہ چھڑے آجے ایمان دا نائے سنگیو جے چھڑ دے وہاں دنیا ہو جاوے گزارا نبی جی نو چھڑیاں گزارا پڑھو پڑھو نبی جی نو چھڑیاں گزارا نہیں ہونا نبی جی نو چھڑیاں اے گزارا حضور دی بارگاہ دے اندر حباب میرے نبی امام الانبیاء نے فرمایا آن والیا دس اپنے احوال صحابہ سنن والے حضور سنن والے دسے پیا سونیا میں جلبیب یہودی دا پتر ہاں تے میرے پیو نے میرے کو کوئی شے لکائی نہیں سی تے سونیا میرا پیو یہودیاں دا بہت بڑا عالم سی تے لائبریری دے اندر میں ایک دن ویکھیا ایک صندوق ہے تالا لگا ہے میں پوچھے ابا اے کی ساری روئے دا سنا دیتی آکھے ایک دن پیو گھر نہیں سی میں لائبریری چ گیا جا کے تالا توڑیا تالا توڑ کے جس ویلے صندوق دا ٹکنا چکیا وچ چند اوراق بسیدہ پرانے ورکے سن انہاں ورکیاں نو میں تھلدا رہیا جدوں ویکھیا نا تے ایک ورکا او دے اوتے لکھیا سی محمد صلی اللہ بولو بولو صلی اللہ علیہ وسلم تہاڈا نام پاک تے سونے اس نام وچوں ایسا نور نکلیا ایسا نور نکلیا یا محمد محمد میں کہتا رہا یا محمد کیسا امتی ہے جڑا محبوب دا نام ہی زبان تے نہیں لیاندا یا محمد محمد نور کے موتیوں کی لڑی بن گئی آیتوں سے ملاتا آیتوں سے یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین آیتوں سے ملاتا رہا آیتیں جب یہ دیکھا تو نعت نبی بن گئی سونیا تیرے نا دے وچوں ایسا نور نکلیا کی آندا حضور تواڈے نا وچوں ایسا انج دا نور نکلیا میری اکھاں دے وچوں دے نور دی چمک پئی اکھاں وچوں راہ لیندی جا کے دل نو گھیر لیا ہے بس سونیا ادوں تو لے کے میں سب کچھ چھڈ دیتا ہے میرا دل بھی میری زبان بھی سونیا تواڈے عشق دے وچ ہر ویلے محمد محمد پکار رہا وے ہر ویلے تکلیفاں بڑیاں دتیاں نے ماپیاں نے اونٹاں پیچھے لا دیتا کمرے چ بند کر دیتا روٹی پانی جڑا ہے او دے چ قلت پیدا کر دیتی کہ نہ چھڈ جاوے آکھیا میں کیویں چھڈاں میں تے انہاں نوں ایک درس دے کے یاد رکھے آجے تسی یہودی جے میں نبیاں دے سلطان صلی اللہ علیہ وسلم دا جے کلمہ نہیں پڑھیا وہ آدھے سن چھڑ دے اے نہ لے چھڑ دے تے میں کہتا ہوں کی پتا تیبہ سے مگائی جاتی ہے تیبہ سے مگائی ہے تیبہ سے مگائی جاتی ہے سینوں
چھپائی جاتی ہے سینوں اے توحید کی میں پیالوں سے نہیں نظروں سے پلائی جاتی ہے نظروں سے پلا آخیا یا سیدی یا رسول اللہ مازاغ دے کاجل والے آئے میرے نال واقعہ پیش آیا سرکار نے انج اپنے رحمت والے ہاتھ مبارک کھولے فرمایا آ میرے سینے نال لگ جا حضور نے سینے نال لایا قربان جاواں حباب تیری عظمت تو جدے سینے تے اللہ قرآن نازل پیا کردا ہے تو وہ سینے دے نال چپٹیا ہوئے سینہ حبیب خدا دے نال لگیا نا جدوں تے کریم آقا علیہ السلام نے فرمایا حباب رونا میرے مصطفیٰ نے شفقت والا ہاتھ سر تے رکھیا فرمایا حباب رونا میں او خدا دا یار ختم نبوت دا تاجدار ہاں روندیاں نو چپ کراؤن آیا واں ڈگیاں نو اٹھان آیا واں رو نا نبی کریم علیہ السلام نے فرمایا دس تیرا نا کی ہے آدھا سونیا میرا نا ماپیاں نے تے حباب رکھیا ہے فرمایا تیرے ماں پیوں نے حباب رکھیا ہے نا جا میں ہاں اللہ دا حبیب تے میں تیرا نا رکھنا حبیب میں اللہ دا حبیب ہاں تو اج تو بعد میرا حبیب ہے اللہ اکبر امام الانبیاء علیہ السلام کرم کرن انج ہوندا جے کرم تے جدوں حباب نو حبیب بنا لیا نا مصطفیٰ علیہ السلام نے محبوب بنا لیا پیارا بنا لیا اپنا پیارا بنا لیا تے پھر کی ہویا حباب نے مصطفیٰ جان رحمت ذوق کہندا ہے میرا وجدان آندا ہے حباب نے مصطفیٰ جان رحمت دے ہاتھ چومے ہونے نے کل صحابہ نو گواہ بنا کے آکھیا ہونا ہے او سختیاں دے تنگیاں دے تندیاں دے دن ختم ہو گئے جے اج بہاراں نہیں آ گئیاں مصطفیٰ علیہ السلام دے قدماں چاون دے نال آکھیا ہونا ہے مازاغ دے کاجل والے ودوحا دے چہرے والے کمال مہربانی فرمائی جے ماپیاں نے تے حباب نام رکھے آئے تساں اپنا حبیب مینوں بنا لیا وے میرا نا حبیب رکھ دیتا جے تسی اللہ دے حبیب مینوں اپنا حبیب بنا لیا جے تے سونیا مازاغ دے کاجل والے تیریاں کمال مہربانیاں تو صدقے جاواں ہاتھ بن کے اے آکھیا انہیں سونیا حبیبا جے تیرے اشارے نہ ہوندے حبیبا جے تیرے سپڑو حبیبا جے تیرے اشارے نہ ہوندے اے بہاراں نہ ہوندیاں نظارے نہ ہوندے اے بہاراں نہ ہوندیاں نظارے نہ ہوندے آکھیا انہیں مدینے دیا لاڑیا تیری کمال مہربانی ہے تساں گل لایا ہے تساں اپنا بنایا وے مدینے دیا تاجدارا ودوحا دے چہرے والے اے زندگی غما دے سمندر چ ڈب دی اے زندگی غما دے سمندر چ ڈب دی جے تیرے نبی جی سہارے نہ ہوندے جے تیرے نبی جی اللہ اکبر میرے نبی امام الانبیاء علیہ السلام تے ایمان ایمان کدا نا ہے مصطفیٰ دی محبت دا نام بولو ایمان کدا نا ہے حضور دی محبت دا نام کلیاں نمازاں دا نام ایمان ہوتا نا روزے رکھنا حج کرنا زکاتاں دینا صدقے خیرات کرنا اعمال صالحہ نو اپنا لینا اگرچہ اعمال صالحہ دی ثانوی حیثیت ہے دوسرا نمبر اعمال صالحہ دا ہے مگر صالح عمل بھی اللہ او دا قبول کردا ہے جدے سینے چ ایمان دا نور ہوئے ایمان دی پوزیشن اول ہے ایمان دا نمبر پہلا ہے اور ایمان کدا نا ہے نبی پاک علیہ السلام دی بولو ذرا نبی پاک علیہ السلام دی محبت دا نا ایمان ہے
کدی بھل کے بھی گستاخی دے زمرے چ نہ آ جاویں، وگرنہ نمازاں روزے حج زکاتاں سب ناکام، منہ تے ماریاں جانیاں نے قرآن آندا ہے قیامت والے دن۔ جے اگر نمازاں والا معاملہ ایڈا ہی سی نا تے شیطان نو ویکھو نا